بے نماز مر گیا ہے دا جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا ہے انہوں مسلمانہ دے قبرستان چ دفنی نہ کرو۔ اگر تو پکا نمازی بڑھیں گا، پکا نمازی ہوئیں گا، تکبیر اولا نہ نماز پڑھیں گا تو پھر تیرا خاتمہ بالخیر ہوئے گا۔ اگر تو نماز دی پابندی نہیں کردا، یاد رکھ تیری موت اچھی نہیں آ سکتی۔ جڑا بد عمل بے نماز دنیا تو جاندا ہے، فرشتے او دے سینے تے بہ کے او دے منہ تے چپیڑا مار دینے تے نال آندے نے اخرجو انفسکم۔ نمازی جنت چ بے نماز، ہن ذرا غور کریا جے، بے نماز جہنم دے اندر، نمازی اتو آندے نے فی جنات یتساءلون، دی نماز با جماعت پڑھدا ہے، غسلتھا، جڑے عشاء تو لگ کے فجر تک گناہ کیتے نہیں اللہ نے سارے ہی تو چھڑے نے۔ اللہ آندے نے جنت دے 8 دروازیاں جی فرشتے کھلار دیاں گا، جڑے نماز پڑھ دینے اسی انہاں نو VVIP پروٹوکول بھی دیاں گے۔ آندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو، بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو۔ تو رب نہ تو ہی مخلص ہو جو گے، رب تھوڑی مٹی نو سونا نہ بنائے تو منو گلمیوں پڑھ لیا جائے۔ یہ کتھے لکھیا ہے دنیا دی کتاب کہ بندہ اپنے رب دی ذات نہ مخلص ہوئے؟ بولو۔ جہاں تک جی شیخ یوسف پسروری صاحب کو میں جانتا ہوں نا، یہ مردوں کو اور ستے ہوئے انسانوں نے ایک بیان بھی ان کوئی نہیں کر دے۔ ان کے بیان سننے کے لیے بندہ سامنے زندہ بھی ہوئے تھے، جاگدا بھی ہوئے۔ چلو زندے دے آپاں انہاں نوں دکھا سکتے جی اسی زندے ہیں، لیکن جاگنے دا ثبوت آپاں کس طرح دینا؟ سبحان اللہ کیا ایک باری ہے؟ ادھر نہیں یار بولے سبحان اللہ۔ امید ہے جی انشاءاللہ شیخ صاحب نو یقین ہو گیا ہوئے گا، بندے زندہ بھی نے اور جاگ بھی رہے ہیں انشاءاللہ۔ تو جی میں بلا تاخیر دعوت خطاب دوں گا ہمارے آئے ہوئے معزز مہمان حافظ محمد یوسف پسروری صاحب کہ وہ اپنے مخصوص انداز میں ہمارے سامنے واضح نصیحت فرمائیں۔ حافظ محمد یوسف پسروری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اتل ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ۔ اتل ما اوحی الیک من الکتاب، اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں نو پڑھ کے دسو جو میں وحی کیتی ہے تھوڑی طرف اپنی کتاب قرآن پاک دے اندر۔ وہ کیے وَأَقِمِ الصَّلَاةَ، نماز قائم کرو، إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ، جڑی نماز ہے یہ بے حیائی اور منکرات دے اتو روک دیئے، بے حیائی دے کمہ تو منع کر دی، برائیاں تو منع کر دیئے۔ والا ذکر اللہ اکبر، یہ اللہ دا سب تو بڑا ذکر ہے۔ واللہ یعلم ما تصنعون، اور اللہ جاندہ ہے جو تسی کر دے ہو۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد اور تمام تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسے، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علا کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین، امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میں قرآن پاک دی
21 پارے دی پہلی آیت پڑھی ہے اور بما ترجمہ تساں احباب دے گوش گزار کیتا ہے۔ آیت دے پڑھن تو ہی پتہ چل گیا ہونا ہے میرا مضمون کی ہے۔ اسلام دے 5 ارکان نے۔ پہلا رکن جڑا ہے وہ ایک کلمہ توحید، شہادت اللہ الہ الا اللہ وَأَنَّ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ توحید تو بعد پہلا نمبر ہے نماز دا، وَتُقِيمُ الصَّلَاةَ وَتُؤْتِ الزَّكَاةَ وَتُصُومُ رمضان وَتُحِجُّ الْبَيْتَ۔ اعمال دے اندر پہلا نمبر نماز دا ہے، دوجا نمبر زکوٰۃ دا ہے، تیجا نمبر رمضان دا ہے، چوتھا نمبر بیت اللہ دے حج دا ہے۔ بیت اللہ دا حج جڑا ہے اگر بندے چ استطاعت نہیں نہ کرے، جدے چ استطاعت ہے انہوں کرنا چاہیے۔ اس طرح رمضان دے روزے نے بندہ بیمار ہے چھڑ سکتا ہے بعد چ رکھ سکتا ہے، مسافر ہے پھر بھی چھڑ سکتا ہے بعد چ رکھ سکتا ہے۔ اگر کوئی بندہ ابدی بیمار ہے وہ کسی نو رکھا دے نہیں رکھ سکتا، وہ بیمار ہے، قرآن نے چھٹی دیتی فَعِدَّةٌ مِّنْ أَيَّامٍ أُخَرَ، باقی دنوں پورے کر۔ زکوٰۃ بھی اس بندے تے فرض ہے جدا مال اپنی آمدن تو زیادہ ہے، یعنی کہ خرچے تو زیادہ ہے، اور وہ دا مال لگا ہے کاروبار چ سال ہو گیا ہے، وہ دے تے زکوٰۃ فرض ہے۔ لیکن نماز ایک ایسا رکن ہے، یہ بیماری چ بھی معاف نہیں، سفر چ بھی معاف نہیں، جنگ چ بھی بولیے جنگ چ بھی معاف نہیں۔ نبی علیہ السلام حالت جنگ چ نے، میدان چ نے، آپ نے فرمایا جی ادھے صحابی پیچھے کھڑے ہو جو اسلحہ لے کے، ادھے محبوبہ اپنے پیچھے کھلار لو، تسی نماز پڑھاؤ، یہ ایک رکعت پڑھ کے پیچھے چلے جان، پچھلے جڑے نے اگے آ جان، انہاں دی ایک ایک رکعت ہو جائے گی، محبوب تھوڑیاں 2 ہو جان گیاں، نماز ادا ہو جائے۔ حالت جنگ چ بھی، میدان جنگ چ بھی نماز معاف نہیں۔ بندہ جنہ بھی بیمار ہے کھلو کے نہیں پڑھ سکتا، بہ کے پڑھے، بہ کے نہیں لیٹ کے پڑھ لے، لیکن نماز دی چھٹی نہیں۔ تمام اعمال دے وچوں پہلا نمبر نماز دا ہے، اور قیامت دے دن سب تو پہلے بندے دے کولوں جس بات دا حساب لیا جانا ہے، پہلا پیپر ہونا ہے، وہ نماز ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا اگر نماز دے پیپر چوں بندہ پاس ہو گیا تو سارے پیپراں چوں ہی پاس ہو گیا۔ اگر نماز دے پیپر چوں بندہ فیل ہو گیا باقی پیپراں چوں نمبر ہون گے بھی، لیکن وہ دی معافی کوئی نہیں۔ ذرا غور کیجئے کہ نماز کتنا اہم رکن ہے، اور تمام اعمال دا دار و مدار نماز تے وے۔ ایک بندہ روزے رکھدا ہے نماز پڑھدا ہی نہیں، وہ دے روزیاں دا کوئی فائدہ نہیں۔ ایک بندہ حج کردا ہے نماز نہیں پڑھدا، زکوٰۃ دیندا ہے نماز نہیں پڑھدا، وہ بھئی تیرا حج بھی کسے کام نہیں، کیونکہ نماز نہیں تے کوئی عمل بھی اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ بے نماز جڑا ہے، نماز دا نہ پڑھنا ہے کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں۔ کتاب القبائر چ امام ذہبی رحمہ اللہ نے باب بنے ہیں، باب ترک الصلاۃ، نماز دا چھوڑنا ایک کبیرہ گناہ ہے، چھوٹا گناہ نہیں۔ قرآن پاک دے مختلف مقامات تے اللہ نے نماز دی اہمیت نو واضح کیتا ہے، بلکہ لکھا ہے کہ 700 دفعہ نماز دا ذکر آیا قرآن دے اندر۔ ساڑھے ایک حکم دا کو ملازم یا ساڑھا کو نوکر انکار کرے تے اسی انہوں اٹھ کے دی پٹھائی کر دینے ہیں، تے جدے 700 حکم دا انکار کر دے بولیے نا، تو انہوں دے کچھ نہیں کہنا۔ اسی صرف مشرک انہوں نے سمجھے ہے جڑے قبرانو پوچھ دینے، نہیں، بے نماز بھی مشرک ہے۔ اللہ فرمان دینے اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو، نماز قائم کرو مشرک، بولو مشرک نہ بنو۔ بے نماز مشرک ہے، بے نماز مشرک ہے۔ آئیے ذرا غور کیجئے نبی دی حدیث وال،
فرمایا بین العبدی و بین الکفری ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان فرق کر دیے نماز. تے پیغمبر دے صحابہ سوائے نماز دے چھوڑن نو کسے گل نو کفر نہیں سن سمجھدے. جڑا بندہ نماز چھڑدا سی او دے تے کفر دا فتویٰ لگدا سی. آئیے ذرا غور کیجئے، جڑا بے نماز ہے او دا کوئی دین نہیں، جڑا بے نماز ہے او دا کوئی عہد نہیں، جڑا بے نماز ہے او دا کوئی ایمان نہیں. اس واسطے جڑا بندہ نماز نہیں پڑھدا روزہ رکھ دے، میں لکھ کے سین کر دینا وا، او دے روزے دا کوئی فائدہ نہیں. ایک بندہ پورا سال مسجد دے اندر نہیں وڑدا تے ہن اینڈ تے جا کے اتھوں کہندا میں 50 لاکھ دی قربانی لگا کرن، میں کروڑ دی قربانی لگا کرن، پورا سال مسیتے نہیں وڑیا، نماز نیک نہیں پڑھی. میں لکھ کے سین کر دینا، یہ دی کروڑ دی قربانی دا اجر رب دی عدالت چو مچھر دے پر دے برابر بھی نہیں لبنا. توجہ ہے جے کوئی نا؟ آئیے ذرا کہو توہاں کہنا دلیل دیو کیویں نہیں لبنا. آئیے جڑا بے نماز ہے وہ مشرک ہے، بے نماز مشرک ہے، تے مشرک دا کوئی عمل بھی اللہ دی عدالت قبول نہیں. آئیے پارا تیسرے پارے دی آخری ایت آخر تے گھر جا کے ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لیا جے، میرے تے نہ رہا جے. اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئک لهم عذاب علیم وما لهم من ناصرین. ذرا غور کیجئے، قرآن کہندہ ہے بے نماز مشرک ہے، حدیث آندھی ہے بے نماز کافر ہے. ایتھے اللہ آندے نے اے کافر اے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا. بے نماز اللہ دی زمین نو سونے نہ بھر دے، تیرا بندے نے منو تیرے سونے دی لوڑی کوئی نہیں. بے نماز جیڑا ہے میری زمین نو کائنات دے اندر سونے نہ بھر دے، بڑے بڑے صدقے کرے، میرے رستے دے اندر اونٹ بھی دے، گھوڑے بھی دے، سونا بھی دے، میں بے نماز دا کوئی عمل بھی قابل قبول نہیں جے کرنا. آئیے ذرا غور کیجئے قرآن دا ایک اور مقام دیکھو ذرا نماز دی اہمیت. پارا نکلا ہے 10واں، اللہ پاک فرماندے نے فَإِذَنْ سَلَخَ الْأَشْهُرُ الْحُرُمْ فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ حَيْثُ وَجَدتُّمُوهُمْ وَخُذُوهُمْ وَاحْصُرُوهُمْ وَاقْعُدُوا لَهُمْ كُلَّ مَرْصَدٍ. فرمایا جدوں حرمت والے مہینے گزر جان، جگہ دے پیر فرماندے نے قرآن کہہ رہا فَاقْتُلُوا الْمُشْرِكِينَ، بس مشرکاں نو قتل کر دیو، جتھے بھی پاؤ مشرکانو قتل کر دیو، انہاں دے جوڑ جوڑ دے اتے مارو. لیکن فَإِن تَابُوا، اگر توبہ کر لین، وَأَقَامُوا الصَّلَاةَ، تے نماز پڑھن لگ پین. غور کرو ذرا توجہ میرے وال، اگر مشرک توبہ کر لین، نماز پڑھن لگ پین، وَآتَوُا الزَّكَاةَ، زکاة دین لگ پین، فَخَلُّوا سَبِيلَهُمْ، پھر انہاں دا راہ جڑا چھڑ دیو، انہاں دا راہ چھڑ دیو، پھر انہاں نو کچھ نہیں کہنا. اگر توبہ کر لین، نماز پڑھ لگ پین، زکاة دین لگ پین، فَخَلُّوا سَبِيلَهُمْ، پھر انہاں دا راہ چھڑ دیو. ان اللہ غفور الرحیم. آؤ ایسے ہی سورت دا ایک اور مقام سن لو. اللہ پاک فرماندے نے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ.
بے شک مسیتاں او لوگ بناندے نے جڑے اللہ تے ایمان لے آوندے نے آخرت تے ایمان لے آوندے نے وَأَقَامُوا الصَّلَاةَ تے نمازاں وی وَأَقَامَ الصَّلَاةَ نمازاں وی پڑھ دے نے وَآتَ الزَّكَاةَ تے زکاتاں وی دین دے نے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ اللہ تو علاوہ کسے کو ڈر دے نہیں یعنی نمازیاں دا کم اللہ دا گھر بنانا ہے بے نماز اللہ دا گھر بولو جنہ دا اللہ تے ایمان ہے آخرت تے ایمان ہے اور نماز پڑھ دینے پھر اوہی لوگ نمازاں دی پابندی کر دینے جیڑے اوہی اللہ دا گھر بنا دینے تے اوہی رب کولوں ڈر دینے اوہی زکاتاں دین دینے آؤ میں قرآن دا ایک اور مقام سناواں سورت نکل آئی ہے سورہ رعد اللہ پاک نے بڑا اعلان کمال دا کیتا ہے فرمایا والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب اللہ پاک فرماندے نے او لوگ جیڑے صلہ رحمیاں کر دینے رشتہ داری نو چھوڑ دینے توڑ دے نہیں صلہ رحمی کرن والے اپنے رب دے کولوں ڈر کے اور قیامت دے برے حساب کولوں ڈر کے اگے والذین صبروا ابتغاء وجہ ربہم اور او لوگ جڑے صبر کر دینے اللہ دی رضا واسطے اپنے خاندان کنبے قبیلے دے برے رویے دے ہوتے وہ صبر بھی کر دینے وَأَقَامُوا الصَّلَاةَ نماز بھی بولو بولو و نماز بھی پڑھ دینے وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ تے اللہ دے رستے دے اندر وہ خرچ بھی کر دینے سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ وہ ظاہر تے پشیدہ اللہ دے راج خرچ بھی کر دینے تے وہ نیکیاں کر کے اپنیاں برائیاں نامہ اعمال چو صاف کر دینے نیکیاں کر کے برائیاں مٹان دینے اولئک لہم عقبی الدار انہاں لوکاں واسطے اللہ نے جنت چ گھر بنائے نے جنات عدن یدخلونہا ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم والملائکۃ یدخلون علیہم من کل باب اللہ دے نے اسی انہاں لوکاں نو جنت چ داخل کرانگے اور انہاں دے ابا اجداد تے انہاں دیاں بیویاں آل اولاداں نو ہن عمل کنے نے پہلی گل صلہ رحمی کر دینے دوجی گل صبر کر دینے تیجی گل نماز پڑھ دینے چوتھی گل اللہ دے راہ چ ظاہر تے پوشیدہ خرچ کر دینے پنجویں گل نیکی کر کے برائیاں نو مٹان دینے اللہ دے نے انہاں دیاں آل اولاداں تے ابا اجداد نو اسی جنت عدن دے اندر داخل کرانگے والملائکۃ یدخلون علیہم من کل باب اللہ دے نے جنت دے 8 دروازیاں جی فرشتے کھلار دیاں گا جیڑے نماز پڑھ دینے اسی انہاں نو VVIP پروٹوکول بھی دیاں گے نمازیاں نو جیڑا بندہ نمازی ہے سن لو توجہ نا جنت دے 8 دروازیاں دے وچوں قیامت نو آواز پائے گی تے کی کیا جائے گا سلام علیکم اس تو اگلی ہے تے اللہ فرماندے نے سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار جدے اندر 5 خوبیاں ہون گیاں رشتہ داری نو جوڑ دے توڑ دا نہیں صلہ رحمی کر دے دوجے نمبر تے اللہ رشتہ داراں دے برے سلوک تے صبر کر دے تیجے نمبر تے نماز پڑھ دے چوتھے نمبر تے اللہ دے راج ظاہر پوشیدہ خرچ کر دے پنجویں نمبر تے نیکیاں کر کے برائیاں مٹان دے اللہ دے نے والملائکۃ یدخلون علیہم من کل باب
جنت دے 8 دروازیاں چو انہاں نو آوازاں پہن گیاں. اس واسطے میرے بھائی نماز دی پابندی کریا کر, نماز نہ چھڑیا کر. کائنات دے سارے کم رہندے نے رہ جان لیکن نماز نہیں رہنی چاہی دی. حضرت سعید بن مسیب کبار تابعیاں دے وچوں نے تے گل سن لو سائیاں والے دے باسیو, اردا گرد تو آنے والے قرآن دے پروانے ہو. حضرت سعید بن مسیب جڑے نے یہ تابعی گزرے نے 50 سال دے اندر انہاں دی ایک تکبیر اولا رہی ہے. کنے سال 50 سال. ساڈی تے کورے مہینے چ کنیاں رہندیاں, وہ بھی ادن ماں فوت ہوئی ہے تے ماں نو تکفین تدفین چ لگے رہے, تکبیر اولا رہی ہے, نماز نہیں رہی. سعید بن مسیب فرماندے نے کدی ایسا نہیں ہویا 50 سال دے اندر مؤذن نے اذان کہی ہوئے تو سعید بن مسیب پہلے ہی مسجد نہ ہوئے. ذرا غور کرو نا, ذرا ہن اسی اپنے وال بھی غور کریے نا. نبی دے ایک صحابی نے لوہے دے اوزار بناندے نے, لوہے دے اوزار نہیں بنائی دے, پٹھی دے وچ لوہا گرم کری دے تے چنگی طرح لال سرخ ہو جاندا ہے لوہا, تے انہوں اگے رکھ کے دے تے ودان دیاں سٹاں مار دے نے. ہوندا سی نا ایویں, لوہا گرم کر کے لال کر کے اگے رکھیا ہے تے نبی دے صحابی نے ایویں تھوڑا چکیا ہے تے ادھروں آواز آندی ہے اللہ اکبر اللہ اکبر. یہ صحابی تھوڑا پیچھے ہی سٹ دیندا ہے, پیچھے ہی سٹ دیندا ہے. کول ایک صحابی بیٹھا ہے, آندا یار چکیا صحیح مار لینا صحیح. تے صحابی کی آندا ہے, انہیں جواب دیتا ہے لکھا من سونا ہوئے لے کے لے جو آقا نہیں ہوندا. صحابی آندا ہے تھوڑا تے میں چکیا سی پر ادھروں آواز آ گئی ہے اللہ سب تو وڈا ہے. جے تھوڑا مار دا پھر تھوڑا وڈا سی, رب وڈا نہیں سی. بول دے ہون تے ساڈی دکان کھلی ہے, اذان ہوندی ہے ہو جائے. ہن ساڈی دکان وڈی ہے, رب وڈا نہیں. بار وڈا ہے, رب وڈا نہیں. ساڈیاں خواہشات وڈیاں نے, رب وڈا نہیں. اذان ہوندی ہے ہو جائے, ساڈے سر چ جوں وی نہیں رینگ دی. کیسے مسلمان اوئے مسلمان, رب نے تینوں دنیا چ تجارت کرن واسطے کاروبار کرن واسطے نہیں بھیجیا. وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ آندے نے میں تینوں جنہ تے انساناں نو اپنی عبادت واسطے بنایا. تو کادے واسطے پیدا کیتا؟ عبادت. ہن جڑا لفظ بندہ ہے نا, بندہ یہ بندگی وچوں ہے. بندہ لفظ دا معنی کی ہے پتہ جی؟ غلام, نوکر. اسی اپنے رب دے غلام ہاں, اسی نوکر ہاں. ساڈا ہن نوکر غلام ہوئے ساڈے آکھے نہ لگے ہونے اسی انہوں رکھنے ہاں, انہوں مہینے بعد تنخواہ دیو گے, بولو تے صحیح نہیں. ہن تیرا جڑا غلام ہے وہ تیرے آکھے نہ لگے تو مہینے بعد انہوں تنخواہ نہیں دیندا, تے تو رب دا غلام ہے, تو دے آکھے نہ لگے انہیں تینوں قیامت نو جنت دینی ہے. بولو بھی ہون کی ہویا ہے وہ دے گا. وہ بھئی بندہ لفظ بندگی وچوں ہے, جس بندے دی زندگی چ بندگی نہیں وہ بندہ کہلان دا حقدار نہیں. حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے رسول ساڈے کو بیٹھے ہوندے, ساڈے نال گلاں کردے ہوندے, پیار دیاں باتاں ہوندیاں نے پئیاں, ادھروں اذان ہوئی اللہ دے رسول ایویں اٹھدے سن جویں کدی سانو جاندے ہی نہیں. تے اسی تے ہن مہمان آ جے گھر, کدی مہمان نو نہیں کہا بھی چلا نماز پڑھن چلیے مسیح تے, اسی اودے کو بیٹھ کے گپاں ماردے رہنے. نبی علیہ السلام دا اٹھنا نماز واسطے اور بیویاں کو بالکل لا تعلق ہونا کہ جویں جانتے ہی نہیں اللہ دے رسول. میرے بھائی نماز سے پابندی کریں گا یہ دے فائدے بڑے نہیں, تے جے نماز نہیں پڑھیں گا وہ دے نقصانات بھی بڑے نے. جیڑا نمازی ہے نماز پڑھدا ہے, آمینہ دلال فرماندے نے اللہ انہوں 5 انعامات نہ نواز دینے. ادھر میرے وال ویکھو توجہ کرو. پہلا انعام اے وے نمازی دی جدوں روح نکل دیئے اللہ انہوں وی آئی پی پروٹوکول دین دینے. کتھے لکھیا ہے
اللہ فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ نمازی جدو دنیا تو جاندہ ہے، مومن دنیا تو جاندہ ہے، نیک بندہ دنیا تو جاندہ ہے، فرشتے آن کے آندے نے السلام علیکم، تے نال ہی آندے نے اوے مومنا ادخل الجنہ، جا رب دی جنت چ داخل ہو جا۔ ساڑھے حافظ عبد المنان نور پوری شیخ الحدیث سن، استاذ العلماء سن، اللہ دے ولی سن، 10 دن بے ہوش پہ رہے، ہوش کوئی نہیں، کوئی گل نہیں کر دے، تے جدن لگے نے فوت ہون او دن اچانک ہی آندے نے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ، نالی کلمہ پڑھیا تے روح پرواز کر جاندی ہے۔ اے موت جے اصل دے اندر انہوں خاتمہ بالخیر آندے نے، خاتمہ بالخیر کدوں ہوئے گا؟ ایک گل اج ذہن دی تختی تے نوٹ کر کے لے جو، اگر تو پکا نمازی بڑھیں گا، پکا نمازی ہوئیں گا، تکبیر اولا نہ نماز پڑھیں گا، تے پھر تیرا خاتمہ بالخیر ہوئے گا۔ اگر تو نماز دی پابندی نہیں کردا، یاد رکھ تیری موت اچھی نہیں آ سکتی۔ جڑا بادعمل بے نماز دنیا تو جاندا ہے، فرشتے او دے سینے تے بہ کے او دے منہ تے چپیڑا مار دینے تے نال آندے نے اخرجو انفسکم، او بے نمازا اپنی جان آپ کڈ، اسا نہیں کڈنی۔ تے جیڑا نمازی ہے انہوں ایک ہور پروٹوکول ملتا ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اور نمازی آوے تینو وی آئی پی پروٹوکول ملتا پیا، دنیا تو جا رہے ہیں، اللہ نے تیرا کنا اونچا بلند ستارہ کر دیتا ہے، یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح نکل، ارجعی لوٹ جا، الی ربی کی راضیۃ مرضیہ، تیرا رب تیرے تے راضی ہے تے تو او دے تے راضی ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ نالی اللہ اندر جا میرے بندیاں چ داخل ہو جا، میری جنت چ داخل ہو جا۔ یہ نمازی ہے، بہترین جنت دے ٹاٹ لے کے فرشتے آندے نے، بہترین رومال خوشبودار، اے دے نمازی دی روح جیڑی ہے او دے اندر انہوں لپیٹیا جاندا ہے تے آسمان تے جا کے علیین دے اندر داخل کر دیتا جاندا ہے، دروازے کھل جاندے نے، 7 آسماناں تے دی جڑی خوشبو ہے پھیل جاندی ہے۔ جڑا نمازی ہے تے بے نماز مرن لگا ہے تے اپنی زبان چواندا ہے فلا صدق ولا صلی، نہ میں نماز پڑھی ہے تے نہ میں صدقہ ہی کیتا ہے۔ تو جدو اہی آنے نماز پڑھاندہ ہے ٹائم ہی کو نہیں، بول دے نہیں، آندے نے کہ نہیں بولو، تے جے آکھو ہی تے پیسے دیو، آندے نہیں مر گئے روڑ گئے پہ خرچ، نقصان ہی بڑا ہو گیا۔ تے جدو کئی شادی آ جاندی ہے کہ منڈے دی پھر کنجراں ڈوما دے بڑے چھوڑ دینے کہ نہیں، ادو کتھے جاندہ ہے کاروبار بھائی؟ قرآن کہہ رہی ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ، اور میرے بندیا موت دے آ جان تو پہلے پہلے میرے رستے جو خرچ کر لے۔ یبن آدم انفق انفق، اوے آدم دیا پترا تو میرے تے خرچ کر، میں رب تیرے تے خرچ کرانگا۔ ہن بے نماز آندہ ہے میں نہ نماز پڑھی ہے نہ میں صدقہ کیتا ہے،
ਇਹਦੀ रूह किवें निकलती है, जिवें मलमल दा दुपट्टा ढींगरां ते पा के खिंचिया जांदा है ते ओह लीर लीर हो जांदा है, इवें बेनमाज दी रूह इहदे जिस्म चों निकलदी है। ते पीर अब्दुल कादर जिलानी राहिमाहुल्लाह फरमांदे ने, आंदे ने बेनमाज मर गया, इनू गुसल ना दिओ, बेनमाज मर गया, इनू कफन ना दिओ, बेनमाज मर गया, इहदा जनाजा ना पढ़ाओ, बेनमाज मर गया, इनू मुसलमानां दे कब्रस्तान च दफन ही ना करो। हजरत इमाम अहमद इब्ने हंबल फरमाते ने बेनमाज मुरतद दीन तो फिर गया। हजरत इमाम अबू हनीफा रहीमाहुल्लाह कहते ने बेनमाज नू कैद कर दिओ, इनू खाण पीण वास्ते कुछ ना दिओ, मर जाए अंदर, अगर तोबा करदा ते इनू बाहर कढो। इस वास्ते मेरे भाई मैं जिहड़ी गुजारिश तेरे सामने लैके आया, नमाज दी अहमियत नू समझ, बेनमाज दी कोई जिंदगी नहीं। कुरान की आंदा वलकद ज़राना लि जहन्नम कसीरम मिनल जिन्नि वल इंस लहुम कुलूबुल ला यफ़क़हून बिहा व लहुम आयुनुल ला युबसिरून बिहा व लहुम आयुनुल ला युबसिरून बिहा व लहुम आज़ानुल ला यस्मऊन बिहा उलाइका कल अनाम बल हुम अज़ल। अल्लाह आंदे ने क़यामत नूं बहुत सारे जिन ते इंसान जहन्नम दा बालन बनणगे। कौन? जिन्हां दियां अखां है ने वेंदे नहीं, कन है ने सुनदे नहीं, दिल है ने सोचदे नहीं, अखां है ने कुरान पढ़ते ने, पर इन्हां दियां अखां जेड़ियां ने फायदेमंद नहीं, कन है ने सुनते नहीं। उलाइका कल अनाम है, जेड़े बेनमाज ने डंगरां दी मनिंद ने। फिर अगे क्या बल हुम अज़ल, नहीं नहीं ये डंगरां तो भी बदतर ने, क्योंकि हर डंगर अपने मालिक दा खा के काम देंदा है। ये बेनमाज जेड़ा बड़ा उल्लू दा पट्ठा है, ये मालिक दियां नेमतां खांदा है पर उहदे काम नहीं आउंदा। हाँ मझ वड़ी होए ना कि तलाऽ च छप्पड़ च तलाऽ नहर च वड़ी होए ते बंदे ने मझां नूं विचों कढना होए ते बाहर कंढे तो खलो के विच ढेमा मारदा कि नहीं? बोलो, विच चीज सुट्टदा ना। वो डंगर जिहड़ा पानी च बैठा ना, वो समझ गया मेरा मालिक कंढे ते खलो के आवाज़ां पे मारदा, तो उठदियां ने ना जदों मझां विचों ते नाल दियां आंदियां ने बह जा भैणा उत्ते गर्मी बड़ी आ, कित्थे चली? वो आंदी तुसी बवो, मेरा मालिक कंढे ते खलो के आवाज़ां पे मारदा। उस डंगर ने अपने मालिक नूं पहचानिया कि नहीं? बोलो तो सही। उस बंदर ने कलंदर नूं पहचानिया कि नहीं? बोलो। उस कुत्ते ने गडरिए नूं पहचानिया कि नहीं? और बेनमाजा तू कुत्ते नूं भी भरान दे, कुत्ता अपने मालिक दा खा के अपना सिर मालिक दे कदमां च सुटदा है, तू अपने मालिक दा खा के उहदे कदमां 'च सिर क्यों नहीं रखदा? तेरे नाल ते कुत्ता चंगा है, तेरे नाल डंगर चंगे ने। वो डंगर फिर वड़दे ने पिंड दे विच, गलियां च आउंदे ने, कई मोड़ आ रहे ने, कई खुरलियां आ रही हैं। कदी किसी डंगर नूं वेख्या जी किसी दी वेली च फड़ के किसी दी खुरली च मूँह मारे? तेनू डंगर सबक देंदा कि नहीं मेरे मालिक दा दरवाजा अगे वे, ते तू रब दियां नेमतां खा के मुख्तलिफ खुरलियां च मूँह मारना। रब दा दिता खाना है, कायनात सारी रब ने तेरे वास्ते बना छड़ी है, ते तेनू किदे वास्ते बनाया? अपने वास्ते। जानवर पैदा किए तेरी वफा के वास्ते, सर सबज खेतियां पैदा की तेरी ग़ज़ा के वास्ते, सूरज चांद पैदा किए तेरी ज़या के वास्ते, सारा जहां तेरे लिए और तू खुदा के वास्ते। सारी कायनात अल्लाह ने तेरे वास्ते बनाई, ते तेनू अपने वास्ते बनाया। नमाज ना पढ़ेगा रब दा कोई नुकसान नहीं करेगा,
قرآن کی کہہ رہا ہے، قرآن کولوں سن لو۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے محبوب اعلان کر دیو، فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ سونیا تیرے تو بعد ایسے بندے آن گے جڑے نمازاں نو ضائع کر دین گے، دنیا دی خواہشات دے پیچھے لگ کے دکان تے بیٹھا ہے، اللہ اللہ اپنے کاروبار چ محوے، اذان ہو گئی ہے لیکن نماز نہیں پڑھدا، ہنے پڑھ لینے گاہک آ گئے نے، انہاں نو پکتا لواں پھر میں ہنے نماز پڑھ لینا، اپنی خواہشات دے پیچھے لگ کے یہ نمازاں نو ضائع کر دین گے۔ میرے محبوب انہاں نو کہہ دیو جڑے دنیا دے کاروباراں چ محو ہو کے دنیا دی خواہشات دے پیچھے لگ کے اپنی نمازاں نو ضائع کرن گے، واتبعوا الشہوات دنیا دی خواہشات دی پیروی کردیا ہویا، فرمایا فسوف یلقون غیا۔ اللہ پاک فرماندے نے سونے انہاں نو کہہ دے تھانو وادی غی دے اندر سٹاں گا۔ وادی غی کیڑی ہے؟ جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہوئے گا، جہنمیاں دا بولو برات تے پخانہ جمع ہوئے گا، وہ وادی غی ایڈی ڈونگی ہے، آقا فرماندے نے 70 سال تک پتھر جیڑا ہے اس وادی غی چ نیچے جاندا رہا ہے لیکن وہ دی گہرائی نو نہیں پا سکیا۔ اور گل سن لو سائیاں والے دے باسیو، جڑے نمازاں نو ضائع کر کے پڑھ دے نے انہاں نو تے وادی غی چ سٹیا جائے گا، تے جڑے پڑھ دے ہی نہیں۔ بولو جڑا دنیا دا بادشاہ ہے نماز نو ضائع کردا ہے او دا شمار قیامت دے دن قرون نہ ہوئے گا۔ جڑا بندہ وزیر ہے وہ نماز نہیں پڑھدا او دا حمان دے نال ہوئے گا قیامت نو۔ جڑا چودھری ہے نمازاں ضائع کردا ہے پڑھدا نہیں، قیامت نو او دا ساتھ ابو جہل دے نال ہوئے گا۔ تو ہن تے آنے بھی ٹھیک ہے مولوی تے ایویں رولا پاندے نہیں۔ جڑا بے نماز ہے قبر چ جاندا ہے، توجہ کیجئے، بے نماز دی آخرت وال غور کیجئے، قبر چ گیا ہے آسمان تو فرشتے آئے نے، اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے، فرشتان کے آندہ ہے من ربو کا، دس تیرا رب کون ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا رب کنو آندے نے۔ کیوں آندہ ہے؟ پوری زندگی کدی رب دے سامنے جھکیا ہی نہیں۔ رب دا پتا تے انہوں ہونا ہے جڑا رب دے سامنے جھک دے۔ پوچھا جاندہ ہے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا دین کنو آندے نے۔ پھر پوچھا جاندہ ہے من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ ہے ہاں لا ادری، منو نہیں پتا کنو نبی آندے نے۔ وہ تو آواز آندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بکیا ہے، فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا لہ بابا الی النار۔ اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے اللہ دے نے جھوٹ مارے ہن اس طرح کرو جہنم دی اگ دا بسترے دی قبر چلا دیو، جہنم دی اگ دا لباس پہنا دیو، جہنم دا دروازہ دی قبر چ کھول دیو۔ ہن نال ہی آقا فرماندے نے 99 سپ ایک کٹ 100 اس بے نماز دے اوتے مسلط کر دتے جاندے نے، جڑا ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا۔ تو انو ایتھے کو بندہ آکھے نا تیرے کمرے چ میں سپ ویکھیا ہی جتھے سونا ہے، ایک ویکھیا تو کمرے چ نہیں وڑ دے، بول دے نہیں، ہاں پہلو سپ باہر کڈو پھر جانا ہے اندر۔ تو جے کوئی بندہ کہہ دے میں تیرے بستر تے ڈیمو ویکھیا ہے، ڈیمو پونڈ ویکھیا، وہ تو بستر ہی جھاڑدا رہنا، تو وچ سوندا نہیں، تے تیرے نال جھوٹ بھی بول سکدا ہے، مذاق بھی، تے پوری کائنات دا سچا ترین انسان کہے تیری قبر چ ایک کٹ 100 سپ ہی 99 سپ نہیں، تے تینوں سویرے نیندر کیویں پی جاندی ہے؟ پھر آقا فرماندے نے ادھر میرے وال ویکھو، بے نماز جیڑا ہے یہ دی قبر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، نبی نے دو ہاتھاں دیاں انگلاں نو ایویں داخل کیتا ہے، فرمایا دیاں دوویں دیواراں ایویں ملدیاں نے، یہ دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے۔ پھر دی قبر چ جہنم دا ایک دروازہ کھول دیتا جاندا ہے، اور بے نمازو سن لو اپنا انجام۔
تے جدوں اے بے نماز قیامت دے دن قبراں چوں اٹھن گے، قرآن کی آندا پیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ، اسی قیامت دے دن بے نمازاں نوں انیا کر کے قبراں چوں اٹھاواں گے۔ یہ کہن گے اللہ ساڑیاں آکھاں سن، فرمایا تو یہ دنیا ہی نماز نہیں سو پڑھ دے، آج تہاڈی بنائی سلب کر لئی۔ تے جدو میدان محشر چ جان گے سارے، اللہ اپنی کرسی تے بیٹھے نے، پورا میدان محشر اٹیا ہے۔ اے قرآن کی کہہ رہے ہیں یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون، فرمایا لوگوں خاشیتاً ابصارہم ترحقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون۔ اللہ میدان محشر چ اپنی پنڈلی نو ننگا کرن گے، اللہ دی پنڈلی دی نورانیت ویکھ کے جڑے نمازی نے سجدے چ ڈگ پین گے، جڑے بے نماز نے سجدہ کرنا چاہن گے، اللہ انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا۔ یہ کہن گے سجدہ کرن دی بڑی کوشش کرن دے، جدو انہاں دنیا چ نہیں کیتا تے اوتھے کتھوں کرنا ہے؟ بول دے نہیں۔ پھر نمازی جنت دے اندر، بے نماز جہنم چ۔ جیڑا نمازی ہے انہوں 5 انعامات اللہ دین دے نے۔ پہلی گل یہ روح ایویں نکل دی ہے جی میں مشک چو آسانی نہ پانی نکل دا ہے۔ دوجی گل اللہ نمازی نو قبر دے اندر عذاب نہیں دین گے۔ جیڑا پکا نمازی ہے تکبیر انہوں عذاب نہیں ہونا۔ تیجے نمبر تے جیڑا نمازی ہے پل صراط تو ایویں ننگے گا جی میں بجلی چمک دیئے۔ چوتھے نمبر تے نمازی آدمی نو نامہ اعمال سجے ہاتھ دیتا جائے گا۔ 5ویں نمبر تے جیڑا نمازی ہے بغیر حساب تو ہی جنت جائے گا۔ تے ہون بی بیو تسی بھی سن لو تیان۔ ہاں بیبیاں نو بھی کیا نا، یہ بھی گھر دے کماں دے وچ لگیاں رہندیاں نے، ہنے پڑھنی ہے، عصر نہ زور پڑھ لئی، عشاء نہ مغرب پڑھ لئی۔ فرمایا اذا صلت خمسہا، جیڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے، سامت شہرہا، جیڑی رمضان دے روزے رکھ دیئے، اطاعت بالہا، جیڑی بی بی اپنے سر دے سائیں دی خدمت کر دیئے، احسنت فرجہا، اپنے جسم دی حفاظت کر دیئے، اتو آواز آؤں دیئے بی بی 4 کم کر کے تو آ جا، جنت دے 8 دروازے میں کھول دیاں گا۔ جیڑی بی بی نمازہ نے نا وہ دی اولاد بھی نیک ہوئے گی۔ گل یاد رکھو، انڈیا دیاں اداکاراں دی سیرت نو نہ اپناؤ، حضرت فاطمہ تے حضرت امی عائشہ دی سیرت نو اپناؤ۔ آیا کہ حضرت فاطمہ نے کدی زندگی کو نماز چھڑی ہے؟ فاطمہ تے وہ شخصیت ہے آٹا پیندی قرآن پڑھن والی، آٹا چکی چلا رہی ہیں نے فاطمہ نال قرآن پڑھ رہی ہیں۔ دیکھو باپ نے کیسی تربیت کی تھی، آٹا پیندیاں قرآن پڑھ دیاں، آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں، پیڑے کر دیاں بھی قرآن پڑھ دیاں، روٹی پکان دیاں بھی اللہ دا قرآن پڑھ دیاں نے۔ گل سن لو، جیڑی بی بی آٹا پیندی قرآن پڑھے، آٹا گن دی قرآن پڑھے، پیڑے کر دی قرآن پڑھے، روٹیاں پکان دی قرآن پڑھے، اور روٹی جس پیٹ چ جائے گی بیٹے حسن تے حسین ہی پیدا ہون گے۔ تے اسی ہن ماشاءاللہ فیس بک زندہ باد، ہن تے مشیناں بھی آ گئی نے آٹا گنن والیاں، روٹی پکان والیاں۔ جی بندہ کہے روٹی آؤ کھا مار لے، اتنے پئی ہے جا کے کھا لے، میرے تو ادھر ہی ویل نہیں۔ یہ نہیں،
اللہ اکبر اللہ. میرے بھائیو نمازی دا مقام بنا تے بے نمازی دا انجام بنا. نمازی بھی گیا نا قبر چ, نمازی بھی گیا. فرشتے آن کے اٹھ بھائی حساب دے من ربوں کا. آقا فرماندے نے سامنے سورج غروب ہو رہا ہے. تے نمازی آندا ٹھہر جو میری اثر دی نماز جان رہی ہے, منو نماز سے پڑھ لین دیو. یہ نمازی کہہ رہا قبر چ منو نماز سے پڑھ لین دیو. فرشتے آندے نمازاں پڑھن دے ویلے ختم, ہن تے اجر لین دے ویلے شروع ہو گئے. نمازی قبر چ پیا دے والا عذاب آندا سرانے والوں, اگے نماز آ جاندی ہے. سجے پاسے عذاب آیا زکات آ جاندی ہے, کھبے پاسے رمضان آ جاندا ہے. پیراں وال ماں باپ نال چنگا سلوک کیتا ہے, ہمدردی کیتی, صلہ رحمی کیتی, پیراں وال آ گئی. فرمایا ایدیاں نیکیاں نے نو ایویں اپنے اندر لپیٹیا ہے ہر پاسیوں جویں مرغی اپنے بچیاں نو پراں چ لکا لیندی ہے. تے جدوں قیامت نو نمازیاں اٹھنا آقا فرماندے نے انہاں دے قبراں دے کنارے دے اوتے بڑیاں سونیاں سونیاں سواریاں کھڑیاں کر دتیاں جان گیاں. ویکھ نا کئی سر دے بل اللہ دی عدالت جان دے, کئی ننگے ہی بھجدے جان کے پیچھے اگ لگی ہے. تے نمازی جڑے نے انہاں دے قبراں دے کناریاں تے سواریاں بڑیاں خوبصورت وچوں نکلن گے, اتنے بہن گے تو سواری نے پوچھن گے تو کون ہے, وہ کہے گی میں تیری نماز ہاں, میں تیری زکات ہاں, میں تیرا روزہ ہاں. اے جڑے تو نیک عمل کرنا ہے نا انہاں عملاں نے تیری سوارنا ہے, تے وہ سواری دی بہار فرشتیاں نے پڑھنی ہے تے اللہ دی عدالت چ کرنا ہے. یہ کوئی چھوٹا اجر نہیں. ایتھے آنے اے جگ میٹھا دے اگلا کنے ڈٹھا ویکھی جائے گی جدو اگو ہوئے گا. وہ میرے بھائی نہیں, اللہ نے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا. تینوں میں دو رستے دیتے نے انسانا, تیرے اندر دو سمہ فٹ کی تھیا, ایک سم برائی دیا تے ایک سم اچھائی دی. ایک رستہ ایک قوت جڑی ہے نا طاقت وہ نیکی دیا تے ایک طاقت بدی دی. ایک رستہ برائی دا ہی ایک اچھائی دا. دوہاں رستیاں دے وچوں تینوں کلی اختیار دیتا ہے. دوہاں رستیاں چوں جیڑا رستہ تو اختیار کرنا نا دنیا چ کر کے آ, اس او دے حساب نہ پھر میں تیرے نال سلوک کراں. پھر اللہ نے 7 قسماں چوکے کیا ہے, قد افلاح من زکاہا, وہ بندہ جڑا ہے کامیاب ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے. ہن پاک کیویں کرنا ہے؟ آؤ نبی علیہ السلام دی ایک حدیث سناواں. امید ہے کہ جڑی حدیث میں بیان کرن لگا تساں اگے نہیں سنی ہونی, گل بڑی با کمال ہے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے, آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے, میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے قیامت دا دن ہوئے گا, یہ بندے کچھ ایسے نے انہاں دا حساب ہوئے گا قیامت دے دن, انہاں دا حساب ہونا ہے. پہلے سب تو کیڑا حساب ہونا ہے؟ نماز دا. کادا حساب تھوڑی شروع ہی دسیا نا, نماز دا پیپر پہلے وے. لیکن دنیا جڑا نماز دی پابندی کردا ہے, حضرت عبداللہ بن مسعود فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تحتریکون. رات نو بندہ عشاء دی نماز پڑھ کے سو گیا, گلاں کردا ہے, یاراں چ بیٹھ کے گپاں ماردا ہے, کدی کچھ کردا ہے. تحتریکون محو ہو گیا ہے یاراں دے وچ. تے صبح ہوئی فائزا صلیتم الصبح, صبح دی نماز نے با جماعت پڑھی, صبح دی نماز با جماعت پڑھدا ہے. غسلتھا, جڑے عشاء تو لگ کے فجر تک گناہ کیتے نہیں اللہ نے سارے ہی دھو چھڑے نے. سبحان اللہ. فرمایا ثم تحتریکون تحتریکون, پھر صبح دی نماز پڑھی سو, دکان تے ٹر گیا ہے, اوتھے بھی جھوٹ ماردا ہے,
اوتھے بھی گلاں کردا ہے، یاراں چ محو ہو گیا ہے، دنیا داری دے اندر محو ہو گیا ہے، پھر چھوٹے موٹے گناہ کیتے نے۔ فرمایا فَإِذَا صَلَّيْتُمُ الظُّهْرَ، پھر آندا ہے زہر دی اذان ویلے مسجد دے اندر آ جاندا ہے، مسجد چ وضو کردا ہے، وضو کر کے زہر دی نماز با جماعت پڑھدا ہے، اتوں آواز آندی ہے غسلتھا، او جڑے فجر تو لگ کے زہر تک کیتے نہیں میں تیرے نامہ اعمال چو سارے ہی صاف کر چھڈے نے۔ پھر کہیں نے اللہ دے رسول فرماندے نے سمت تحترکون، پھر زور پڑھ کے پھر میں ہو گیا ہے، یاراں چ گپا لاندا ہے، کدی کوئی کم کردا ہے، دنیا داری ہے۔ فَإِذَا صَلَّيْتُمُ الْعَصْرَ، پھر عصر دا ٹائم ہو گیا ہے، آن کے نے عصر با جماعت پڑھی ہے، زور تو لگ کے جڑے عصر تک کیتے نے غسلتھا سارے ہی دھپ گئے۔ پھر سمت تحترکون عصر پڑھ کے پھر دنیا چ میں ہویا ہے، مغرب آن کے پھر انہیں با جماعت پڑھی ہے، جڑے اثر تو مغرب تک کیتے نے سارے تو چھڑے نے، پھر جا کے میں ہو گیا سمت تحترکون، پھر دنیا چ میں ہو جاندہ ہے، مغرب پڑھ کے گیا ہے، عشاء نے آن کے بعد جماعت پڑھی ہے۔ اللہ دے پیارے پیغمبر فرماتے نے غسلتھا جڑے مغرب تو عشاء تک کیتے نے، اللہ پاک پہ پیارے پیغمبر فرماتے نے رب نے سارے ہی معاف کر چھڑے نے۔ ہن عشاء دی نماز پڑھی ہے، انہیں وطر نہیں پڑھیا تے نماز پڑھ کے پھر یاراں چ بہ گیا ہے، گپا ماردا ہے۔ اللہ دے رسول فرماندے نے پھر انہیں ساؤن لگیا وطر پڑھیا۔ ہن جڑی عشاء دی نماز پڑھ کے تے ساؤن تو پہلے جڑے کیتے نہیں نا، وہ جڑا ایک وطر پڑھیا ہی اللہ دے او دے نال ہی میں تیرے جڑے عشاء پڑھ کے بعد کیتے نہیں سارے ہی صاف کر چھڈے۔ جدوں تو رات نو بسترے تے ستا ہے تیرے نامہ اعمال چ گناہ ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ بندہ گھروں وضو کر کے نکلتا ہے نا، وضو گھروں کر کے آیا کرو مسجد۔ نبی علیہ السلام نے فرمایا تو وضو کر کے گھروں نکلے ہیں ایویں میں جویں تو احرام بن کے تے بیت اللہ دے حج واسطے جا رہے ہیں۔ کوئی چھوٹا جری ادھروں وضو کر کے گھروں نکلے ہیں، تیرے ایک قدم تے نیکی لکھی جا رہی ہے، ایک قدم تے گناہ معاف ہو رہا ہے، ایک قدم تے درجہ بلند ہو رہا ہے۔ صحابہ نے نا مسجد دے قریب تو مکان ویچ کے تے دور جا کے للے پھر جنہ پیدل چل کے آوانگے انہیاں نیکیاں تے ملن گیاں۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے جڑا بندہ وضو کردا ہے گھروں نکلدا ہے، سن ذرا توجہ نا، جڑا بندہ وضو کردا ہے گھروں نکلدا ہے، عرشاں تے اللہ اپنے فرشتیاں نو آندے نے میرا نمازی مسجد وال آ رہے ہے وضو کر کے، اے دے واسطے جنت دے اندر اعلیٰ قسم دی مہمان نوازی تیار کرو۔ اور نمازیو گھراں چو وضو کر کے آیا کرو، بڑا اجر ہے۔ اور نبی علیہ السلام دی ایک اور حدیث سنیے تاکہ مسئلہ اور واضح ہو جائے۔ میرے تیرے پیر و مرشد فرماندے نے تین بندے ایسے نے جنہ دا ضامن رب خود اللہ ہے۔ حدیث ثلاثۃ کلہم ضامن علی اللہ ان عاشا روزی کا وقوفیہ، تین بندے ایسے نے جنہ دا ضامن بھی اللہ، جنہ نو رزق بھی رب دیندا کھلا، تے دوسری گل اللہ دے پیارے پیغمبر فرماندے نے میں رب ہی انہاں نو کافی ہاں۔ ہن جنہ دا ضامن اللہ تین بندے جنہاں نو رزق بھی وافر مقدار۔ پہلا بندہ فرمایا وَإِن مَاتَ أَدْخَلَهُ اللَّهُ الْجَنَّةَ مَنْ دَخَلَ بَيْتَهُ فَسَلَّمَ، جیڑا بندہ اپنے گھر وڑدا ہے، گھر وڑیا ہے، سبحان اللہ، اپنے گھر وڑدا ہے، بندہ جدو فوت ہوئے گا اللہ انہوں جنت بھی داخل کرنگے، نالے من داخل بیتہ فسلم فہو ضامن علی اللہ، جڑا گھر دا دروازہ کھول کے اندر آندا السلام علیکم، اپنے گھر وڑدا ہے آندا السلام علیکم اونچی ساری، ہاں کوئی اندر ہے یا نہیں ہے، اندر کو ہے کہ جواب دے، لیکن اندر داخل ہوندہ آندا السلام علیکم۔ اللہ فرماندے نے میرے محبوب نے فرمایا رب اس بندے دا ضامن بن جاندہ ہے۔
اور اس بندے نو اللہ جنت چ داخل کرے گا نال رزق بھی دے گا تے نال اللہ نے میں رب بھی تیرے واسطے کافی ہاں پریشان نہ ہوئی تے دوسرا بندہ کون ہے آقا فرماندے نے وَمَنْ خَرَجَ إِلَى الْمَسْجِدِ فَهُوَ زَامِنٌ عَلَى اللَّهِ جیڑا بندہ وضو کر کے کروں نکلے ہے اللہ دے نے میں اس بندے دا ضامن ہاں اس بندے نو جنت داخل بھی کرانگا انہوں رزق بھی دیاں گا سبحان اللہ اس بندے واسطے میں کافی ہاں تیسرا بندہ ومن خرج فی سبیل اللہ فہو ضامن اللہ پاک دے پیارے پیغمبر فرماندے نے جیڑا بندہ اللہ دے راہ چ جہاد واسطے نکلدا ہے میں رب اے دا ضامن سبحان اس واسطے میرے بھائیو نماز دی پابندی کرنی ہے انشاءاللہ کرو گے نا دیکھ لیا جے قیامت نو نمازی جنت تے بے نماز بولو جہنم دے اندر نمازی جنت بے نماز ہن ذرا غور کریا جے بے نماز جہنم دے اندر نمازی اتو آندے نے فی جنات یتساءلون عن المجرمین بندہ ویندا ہے میرا چاچا کتے ہوئے میرا وہ فلانا یار کتے ہوئے جیدے بغیر روٹی نہیں ہے کھاندا میرا فلان بیلی کتے ہوئے میرا فلان کتے ہوئے نظر مارے گا تو تھلے جہنم جی سڑن ڈہر اے اتوں آواز دین گے کنہ نو جہنمیاں نو کہن دے چاچا وہ آواز ڈائریکٹ انہوں پہنچائی جائے گی جی میں موبائل تے بندہ گل کرتا ہے بندہ باہر ہوندہ ہے آواز ہوندی ہے کہ نہیں ایویں جنتیاں دی آواز جہنمیاں نو تے جہنمیاں دی آواز جنتیاں نو آپس دے وچ پہنچائی جائے گی وہ کہے گا چاچا چاچا فوراً جہنم جو پہچانے گا میرا بھتیجا آواز دینا یار فوراً پہچانے گا میرا یار آواز دینا عن المجرمین مجرمہ کو سوال کر لے ایک ہوندہ ہے لفظ ملزم ایک ہوندہ ہے مجرم فرق سمجھیے ملزم وہ ہوندہ ہے جدے تے الزام لگایا جاندہ ہے انہوں ملزم آندے نے تے مجرم وہ ہوندہ ہے جڑا اپنی زبان چو اقرار کرے میں جرم کیتا ہے دوسرا مجرم انہوں آندے نے جڑا کسے دا حق چھین کے حق والے ننگا کر دے انہوں بھی مجرم آندے نے ہونے بے نمازانو مجرم کیوں کیا ہے انہاں کدھا حق مارے بولو کدھا حق مارے بولو ہاں عبادت کدھا حق کے جیڑا بندہ نماز نہیں پڑھدا اور رب دا حق مار رہے ہے اس واسطے مجرم ہے فی جنات یتساءلون جنتی سوال کرنگے کنہ کو عن المجرمین مجرمہ دے کولوں کی کہیں گے ما سلککم فی سکر توانو کیڑی چیز نے جہنم چلائیں دے تے کو پتا گیا اندر جواب باج دیاں گے اور جنتیوں کو تھوڑا جا پانی تے ساڑھے دے پا دیو یار یہ اپنی زبانہ جو کہیں گے ساڑھے تے تھوڑا جا پانی پا دیو جنتی کہیں گے جنتیاں نو جہنمی کہیں گے کہ ساڑھے تے تھوڑا جا پانی پا دیو قرآن کی کہیں دے پیا آئیے ذرا قرآن وال غور کیجئے سورۃ الاعراف قرآن دا پارا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ أَنْ أَفِيزُوا عَلَيْنَا مِنَ الْمَاءِ أَوْ مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ قَالُوا إِنَّ اللَّهَ حَرَّمَهُمَا عَلَى الْكَافِرِينَ اللہ میری توبہ ایک کہیں دے نے انفیزو علینا ساڑھے تے پانی پا دیو ساڑھے اتے پانی پا دیو پانی اسی سک گئے نے ساڑھے حلق ایک بوند پانی دی پا دیو اگر کوئی بچیا کچھیا پھل ہے تے وہ بھی سانو دے دیو اتو آواز آئے گی جنتیو آج میں اپنی جنت دا پانی تے پھل انہ جہنمیاں تے حرام کر چھڑے نے پوچھ دینے دسو کیوں جہنم چاہے ہو آندے نے کالو لم نکو من المسلین اسی دنیا چ رہ کے نمازہ ہی نہیں سا پڑھ دے پہلا جرم
اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھتے. دوجا جرم وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکیناں نو رہ کے کھانا ہی نہیں سا کھلاندے. ہن بندہ اپنا پیٹ تے بھر لیندا، کدی بھین نو بھی پوچھے بھی تیرے بالاں بھی کھادی ہے کہ نہیں، کدی بھرا نو پوچھیا جی بولو اپنا پیٹ تے بھر رہا. جے نبی دا کلمہ پڑھیا او دی سیرت کی اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ منو مسکین کر کے محمد نو زندہ رکھی، مسکین کر کے ماری تے مسکیناں چو اٹھائی. اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی ایڈے وڈے نبی ہو گیا دعا کیویں نہیں کرن دے ہو؟ فرمایا عائشہ تینوں نہیں پتا غریباں لوکاں نے امیراں نالوں 500 سال پہلو ہی جنت چ جانا ہے. میں اس واسطے دعا کرنا اللہ مسکین کر کے زندہ رکھی، مسکین کر کے ماری، مسکیناں جو اٹھائیں. تے نال فرمایا عائشہ احب المساکین، تو بھی مسکیناں نہ پیار کریا کر، غریب لوکاں نہ پیار کریا کر. وَقَرِّبِهِمْ انہاں نو اپنے کول بٹھایا کر. ان اللہ یقربک یوم القیامہ اج دنیا چ مسکیناں نو کول تو بٹھائیں گی، ایشا قیامت دے دن رب تینوں اپنے کول بٹھائے گا. تے جہنمی آندے نے دوجا جرم کی ہے وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ اسی مسکیناں نو کھانا نہیں سا کھلاندے. تیجا جرم وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ اسی جڑے دیندار لوگ سن، ساڈی جماعت دے علماء سن، جماعتاں کران والے دیندار لوگ، اسی انہاں نو دنیا چ مذاق کرنے سا. ہن اسی مولوی پیچھے جمعہ پڑھنے او دے توا لانے ہیں، بول دے نہیں. معذرت نہ تھوڑے جیسا مسلک زمین دی دھرتی تے کوئی نہیں. اگر تھوڑے چ علماء دا ادب آ جائے تھوڑے ورگا بندہ بھی کوئی نہیں. ایک مولوی نے اگر 20 سال ایک جگہ تے گزارے نے نا تو یہ 2 منٹ نہیں لاندے انہوں چوک کے باہر مار دیو. ہاں دے کی نے اے جی معیار نہیں ساڈا ہوں، یہ 20 سال بغیر معیار چوں کٹ چھڑے جے. ساڈے مولانا اعظم صاحب رحمہ اللہ فرمایا کرتے سن، میرے استاد سن، مسلم پڑھی، کہنے لگے پتر ایک ذہن چ رکھنا ہے، ایک جمعہ پڑھا کے آئے ہو تے دوجا جمعہ جدو جا کے تہاں پڑھانا ہے تو یہ نہیں ذہن چ لینا میں اگلا بھی پڑھانا ہے. وہ مولوی بڑا بیوقوف ہے جڑا کہ میں اگلا جمعہ بھی پڑھانا ہے. اتنے جماعتاں دے بدلن لگیا کوئی پتہ نہیں لگتا، چہرے دے بدلن لگیا کوئی پتہ نہیں. علماء نو مذاق کٹ کی نہ کریا کرو، علماء دا ادب کرو. حضرت مولانا عبداللہ ناصر رحمانی صاحب فرماندے ہوندے نے حافظہ اللہ، علماء دا گوشت بڑا کڑوا ہے. جیڑا بندہ کسی عالم نہ وڈدا ہے، عالم نو مذاق کردا ہے، او دی اخیر بڑی پیڑی ہوندی اور او دا انجام ویکھیا. تے جیڑا بندہ علماء نہ محبت کردا ہے، قدر کردا ہے، عزت کردا ہے، اللہ او دے خاندان دے وچوں حافظ قرآن تے عالم ضرور پیدا کردا ہے. منو یہ دس ہون تک تو حاجی کتے رہا پتہ دے لگے نا بھی حاجی آ گیا. حاجی اللہ تعالیٰ انہوں صحت دے. تو میں بات کر رہے ہیں تیسرا جرم کی ہے وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ. چوتھا جرم وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ اسی دنیا چ رہ کے آخرت دے دن نو بھولی گئے. ہے جڑی میت پڑھی ہے دے اندر بھی اے ہے. فرمایا آندے نے پانی بٹھاؤ، اللہ آندے نے میں پانی حرام کیتا ہے. کیوں کیتا ہے نہ دے الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا فالیوم ننساہم کما نسوا لقاء یومہم ھذا وما کانوا بآیاتنا یجحدون. اللہ پاک فرماندے نے ذرا غور کیجئے نہ دنیا دے اندر دین نو تماشا بنا لیا سی تے دنیا دے اندر بھول گئے سن کہ اسی آخرت بھی جانا ہے. فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا اللہ دے نے نہ دنیا چ میری ملاقات نو پلا چھڑیا، میں رب نے آج انہاں نو پلا چھڑیا.
یہ آندے نے اسی دنیا دے اندر رہ کے آخرت دے دن نو بھول گئے حتی اتانا الیقین اتھوں تک کہ ان یقین ہو گیا ہے کہ آخرت واقعی ہونی سی قیامت دا دن واقعی برپا ہونا سی ہن تے سارا کچھ ویکھ کے اگے ہن قرآن کی کہندا ہے فما تنفعہم شفاعت الشافعین اللہ پاک فرماندے نے او بے نمازو دھیان نہ سنو اللہ دے نے کسے نبی دی سفارش کسے شہید دی سفارش کسے ولی دی سفارش کسے حافظ قرآن دی سفارش کسے حاجی دی سفارش بے نماز دے حق چ قبول کیتی نہیں جائے گی نبی دی سفارش بھی بے نماز دے حق چ قبول نہیں جی ہونی بے نماز اتنا بڑا مجرم ہے زانی دی معافی ہے قاتل دی معافی بولو او کنجری نے پانی پلایا کتے نو رب نے معاف کیتا کہ نہیں 100 بندے دا قاتل معافی منگن جا رہا ہے راج موت آگی معاف کیتا ہے کہ نہیں بولو شرابی دی معافی ہے کوئی دنیا دا مولوی منو حدیث دے وچوں بے نماز دی معافی بخا دے ایڈا نامراد شخص ہے انہوں رب نے معاف نہیں کرنا اس واسطے میرے بھائی نماز پڑھ نماز تو آری نہ ہو جدو تو نماز پڑھے گا نا تو پھر اللہ دے سامنے تو التجاواں بھی کریں گا رب دے کولو گناہاں دی منگیں گا تیری رحمت نال جولیاں بھرنیاں نے تیرے نال میں دل دیاں کرنیاں نے جدو نماز پڑھیں گا کہیں گا الحمدللہ رب اتو آواز آئے گی حامیدانی عبدی کی آواز آئے گی حامیدانی عبدی الرحمن الرحیم اسنا علیہ عبدی مالک یوم الدین مجدنی عبدی اے راز و نیاز دیاں گلاں کدوں ہون گیاں جدو تو نماز پڑھیں گا جدو تو نوافل پڑھیں گا آکھیا کرنا اے نویں شعر میں لکھے نے تیری رحمت نال جولیاں بھرنیاں نے تیرے نال میں دل دیاں کرنیاں نے میریاں ڈبیاں بیڑیاں ترنیاں نے پڑھو لا الہ الا اللہ تیرا بوا مولا چھڑنا نہیں تیرے باجو کسے نو صدنا نہیں تیرا بوا مولا چھڑنا نہیں تیرے باجوں کسے نو صدنا نہیں کسے غیر اگے چولا اڈنا نہیں کہو لا الہ الا اللہ تے گل سن لے لگے جرماں دینے ٹھیر اللہ ساڑے دلان دیاں مہاراں پھر اللہ ہوئی شام تے کر دے سویر اللہ کہو لا الہ الا اللہ میرے کول گناہاں دیاں پنڈانے لو تے وجیاں گنڈانے تیرے کول تے اللہ ونڈانے پڑھو لا الہ جدو میں پائی عمران صفا مروہ چ نسنا سا پیا میں کہا جدو صفا مروہ تے بھجدا سی تھک جاندا پر دل نہیں رجدا سی کوئی عمل بھی کول نہیں چجدا سی کوئی عمل بھی کول نہیں چجدا سی کہو لا الہ میں بد عملاتے کورا میں تیرے کرم بنا مولا حدورا میں کیتا کوئی بھی عمل نہ پورا میں پڑھو لا الہ تیرے در نو کرنی کانڈتے نہیں بولو اللہ تیرے در نو کرنی کانڈتے نہیں میرے دکھے میرا دکھ کسے بھی ونڈنا نہیں ٹوٹے دل تے تروپا گنڈنا نہیں کہو لا الہ اللہ عمل دی توفیق دے ہون میں تھک گیا یار بڑی کتھوں کوٹ دے پورا سال فون نہیں کر دے گھٹ دے تو ہی کتوں 23ویں رات ہوندی ہے پھر کتے آواز سنی دی پتہ نہیں کیڑی غلطی ہوئی ہے ساڈے کو انہیں کیا کیڑی غلطی ہوئی ہے ظالم دور دیر لائے کاف کن دیاں منزلہ اجے پئی لیاں سن
میرے نال وعدہ کرو انشاءاللہ پورا سال نماز دی پابندی کرو گے؟ اج دی 23ویں رات دا سبق یہ نماز چھڈنی ایڈے وڈے مجمع چوں ایک بندہ بھی نمازی بن گیا نا، عمران دی کامیابی واسطے ہی کافی۔ اور انشاءاللہ میرا یقین ہے جے اج تقریر سنن تو بعد بھی کوئی نمازی نہ بنے، وہ ورگا بد قسمت بندہ کائنات چ ہے ہی کوئی بول دے نہیں۔ میں دعا دا نمازی تے بے نماز دا موازنہ کر دیتا ہے۔ نمازی دا ہے مقام ہے، بے نماز دا ہے انجام ہے۔ وہ دا مقام ویکھ، بے نمازی دا انجام ویکھ۔ اللہ تعالیٰ سانو 5 ٹائم دا پکا نمازی بنا۔ میں اگلے دن نا ایک میرا دوست وہ رشتہ ویکھنا کراچیوں لاہور، وہ رات اتنے رہا، سویرے انہیں فجر پڑھی تو اتوں جتی پائی سیدھا ایئرپورٹ سے گھر دے کہنے لگے حاجی صاحب کتنے گئے سو؟ آج ناشتہ تیار کیا، تھی کتنے ہو؟ کہنے لگے میں ایئرپورٹ تے انہیں کہا تسی ناشتہ نہیں سی کرنا؟ انہیں کہا میں جو سا نا وہ میں ویکھ لیا، میں فجر چ ویکھنا ہے کہ منڈا فجر دی نماز پڑھدا ہے کہ نہیں۔ تے میں ویکھیا منڈا نہیں آیا، جنہیں رب دا حیا نہیں کیتا انہیں کل نو میرا تے میری بیٹی دا حیا کی کرنا ہے۔ مینوں دنیا نہ کوئی غرض نہیں، تسی بھی معیار یہ رکھیا کرو۔ منڈے نو ویندے ہو پہ سگٹاں پیندا ہے، یہ کاروبار ٹھیک ہے، کتے پاؤڈر تے نہیں پیندا، یہ بھی ویکھیا کرو یہ نماز بھی پڑھدا کہ نہیں۔ بے نماز بندہ جڑا ہے وہ تھوڑی بیٹی دی کدی قدر نہیں کرے گا۔ نمازی نو اللہ دا ڈر ہے۔ بیبیو تسی بھی سن لو، نمازن بن جاؤ۔ جڑی بی بی نمازن ہے نا، وہ دے خامن دے اللہ رزق سے بڑی برکت پاندا ہے، وہ دے بیٹے دی رزق سے اللہ بڑی برکت پاندا ہے، اس بی بی دے ہاتھ سے بڑی برکت ہوندی ہے، وہ بی بی کھانا پکائے وہ دے کھانے سے بڑی لذت ہوندی ہے۔ تے جڑی بے نماز بد عمل ہے نا، دنیا دے سارے مسالے پا چھڑے، رب کبریا دی قسم وہ دے کھانے چ مزہ نہیں جایا۔ حافظ یحییٰ عزیز میر محمدی رحمہ اللہ ایک جگہ تے گئے، میرا انہاں دا ناشتہ سی، وہ بندہ ایک نا لسی لے کے آیا جگ چ، حافظ صاحب نا لسی دا گلاس دا گھٹ بھر کے آندے نے تیری بیوی تہجد گزارے۔ وہ بندہ چکنا ہو گیا، آندا حافظ صاحب یہ تھانوں کیویں پتہ ہے؟ کہنے لگے لسی دس دیے بھی تیری بیوی تہجد گزار۔ اس واسطے میرے بھائیو اللہ تھانوں ساریاں نوں تے میریاں آن والیاں ماواں بہناں بیٹیاں نوں اللہ 5 ٹائم دا پکا نمازی بنا۔ اللہ میرے بھائی عمران دے دوہاں بھائیاں نوں نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ الحمد پانجیاں دی بھی اولاد نہیں، انشاءاللہ دعا کران گے، کدی دعا انہیں رد نہیں کی تھی۔ حاجی صاحب مرکز دے نال دی جگہ واسطے میں بندے بلا چھڑے ہیں 2 سالاں تو انہاں دے پیچھے، میں کہا یار انہاں نوں کہو جگہ دے دین سانوں، 2 سال ہو گئے سن جگہ نہیں سن دیں دے۔ میں عمرے دے گیا، پہلو بیت اللہ نہ چمڑیا، پھر پہلے روزے میں رات رویا رب اگے، تے اودن دن ہی 10 بجے انہاں نے سودا ہو گیا۔ پھر وہ سودا کرن تے کہنا 2 مہینے دا ٹائم دینا ہے، 3 مہینے دینا۔ جو میں جا کے سامنے بیٹھا نا تو انہاں کو پورے سال دا میں ٹائم لیا۔ الحمدللہ ثم الحمد۔ تو اس واسطے بندہ اللہ نہ مخلص ہو جائے نا تے رب پھر وہ نہ مخلص ہو جاتا ہے۔ اے میری گل یاد رکھو، 4 کروڑ 6 لاکھ دی جگہ لئی 1 کروڑ 6 لاکھ دے چھڑیا، 3 بقایا، انشاءاللہ وہ بھی رب نے پورا کر دینا۔ میں چندہ نہیں کٹھا کر لگا نا، میں تھانوں دس رہا کہ جدوں اللہ نہ بندے دی صلح ہوئے نا تے رب پھر انہوں اپنے در تو خالی نہیں موڑدا۔ جدوں رب نہ تھی مخلص ہو جاؤ گے، رب تھوڑی مٹی نو سونا نہ بنائے تو مینوں گلمیوں پھڑ لیا جائے۔ یہ کتنے لکھیا دنیا دی کتاب کہ بندہ اپنے رب دی ذات نہ مخلص ہوئے؟ بولو۔ مولا حضرت حافظ شریف صاحب ساڈے فیصلہ آباد والے، انہوں دا میں ایک کلپ سن رہا سا، وہ آندے نے امام شافعی نے رمضان 60 مرتبہ قرآن پڑھیا ہے، 60 مرتبہ، آندے نے صحیح سند دے نال۔ حضرت امام بخاری نے 41 مرتبہ قرآن پڑھیا ہے۔ جڑے محدثین سن نا انہاں قرآن پڑھ دے سن تے اسی کنا کنا پڑھیا ہی بھی حساب لائیے۔ جدو اللہ نے ہی مخلص نہیں، روزہ رکھیا فیس بک ویکھی جانے ہیں، میرے بھائی نہیں، روزے دا بیڑا گرک نہ کرو۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی،
آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ عمل دی تو کیڑے نہیں یہ چار ہی نے ہاں جی وہ شیر اور نے جڑے تسی کہہ رہے ہو اسے نا کیڑے وہ تے کو حرم دے حوالے نے نال شیر سن تو عمران میرا نا اصل چ جمعرات سویرے جمعہ بھی میں پڑھانا ہے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں نال تو لین دے تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں بابا جی آندے نے اے منیا ملتزم دے سامنے کھڑے نے نا دہلیز دے کو آندے نے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سیدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے بڑھے ہو گئے نے حج بڑے کیتے نے آخری حج کیتا ہے آندھے نے بیت اللہ بڑھا جسم ہویا کمایا نہیں جانا چیندہ دل میں تھوں منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر ربا میں تھوئے تھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرض المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم إنا أسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم إنا أسألك بأن أشهد أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد میرے اللہ ساڑھے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں میرے مالکا اے گناہاں دیاں پنڈاں اے کتھے لے کے جائیے تیرے در تو علاوہ در کوئی نہیں تیرے گھر تو علاوہ گھر کوئی نہیں میرے اللہ ساڑھے گناہاں نو معاف کر دے اللہ جرات 23ویں میرے اللہ جڑے بندے تو جہنم کو لو آزاد کرنے نے اللہ انہاں چے سانو بھی شامل کر لے میرے اللہ جڑے تو جہنم کو بندے بندیاں آزاد کرنے نے اللہ سانو بھی شامل کر لے میرے اللہ جہنم دیاں وادیاں بڑیاں سخت نے جہنم دے عذاب بڑے سخت نے
اللہ قبر دے سپ تے ٹھوئیں بڑے سخت نے، اللہ قبر دا شکنجا بڑا سخت، اللہ سانو قبر حشر دیاں ذلتاں کولو بچا لے، اللہ سانو قبر حشر دیاں ذلتاں کولو بچا لے۔ میرے مالکا جننے بندے آئے تیرے بندیاں اللہ یہ جولیاں پھیلا کے تیرے سامنے بیٹھے نے، اللہ انہاں دے ہتھاں نو خالی واپس نہ موڑی، اللہ انہاں 24 نے جنہاں دے وال اسلام دے اندر ہی سفید ہو گئے، اللہ جنہاں دی بچپن جوانی تیرے دین چ گزری، تیرے اسلام چ گزری، اللہ انہاں دے سفید والاں دی حیا کر لے، اللہ تو آپ کہنا منو سفید والاں دی حیا ہوندی ہے، اللہ اے میرے بزرگ میریاں ماواں سفید والاں والے بزرگ، اللہ سب دیاں نیکیاں اپنی بارگاہ چ قبول کر لے، میرے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈے روزے قبول کر لے، اللہ ساڈے روزے قبول کر لے، اللہ ساڈا قیام قبول کر لے، میرے اللہ ساڈے والدین تے رحم فرما، اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے بغیچے بنا، اللہ جنہ دے والدین میرے سمیت چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، اللہ جنہ دے والدین حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما، اللہ جنہ دے والدین حیات نے اللہ لمبی زندگی عطا فرما، اللہ کئیاں نے اپنیاں بیٹیاں دیاں شادیاں کیتیاں نے انہاں دی اولاد کوئی نہیں، اللہ انہاں دیاں بیٹیاں نو نیک صالح اولاد عطا فرما، اللہ کئیاں دیاں بیٹیاں جوان نے گھراں چ بیٹھیاں نے رشتے معقول نہیں ملدے، اللہ انہاں نو معقول رشتے عطا فرما، میرے اللہ ساڈے سارے دکھاں نو اپنے سکھاں چ بدل دے، اللہ اسی کاروباری حالات دے اندر بڑے پھس گئے، اللہ دنیا دے اندر بڑے پھس گئے، اللہ دین دے معاملات دے اندر بڑے پھسے، اللہ ساڈیاں دینی دنیاوی پریشانیاں دور کر دے، اللہ میرے بھائی عمران دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ اس میرے ویر دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ میرے اس بھائی دیاں کاروباری پریشانیاں دور فرما، اللہ تیرے علماء نہ پیار کر دے، اللہ تیرے راہ چ خرچ بھی کر دے، اللہ نکے نکے بچے تھے حفظ کر دینے، اللہ یہ سارا نظام یہ بندہ چلا رہا ہے، اللہ تو کہنا جڑا میرے تے خرچ کردا ہے میں او دے تے کرنا، تو یہ بات کہنا جڑا میرے تے خرچ کردا ہے میں او دے مال چ کمی نہیں آن دیندا، اللہ اس میرے بھائی دیاں پریشانیاں دور فرما، میرے اللہ جتنے بھی دوست احباب دور دراز تو آئے اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں دور فرما، اللہ میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں دیاں بھی پریشانیاں دور فرما، اللہ اسی یہ پریشانیاں نو دکھاں نو پریشانیاں نو کتھے لے کے جائیے، اللہ ساڈے تے دکھاں دے پہاڑ نے پریشانیاں دے پہاڑ نے، اللہ انہاں پہاڑاں نو آسانیاں چ بدل دے، میرے اللہ جڑے بے اولاد نہیں نیک اولاد نصیب فرما، اللہ جڑے بے اولاد نہیں نیک اولاد نصیب فرما، اللہ ساڈے رمضان دیاں نیکیاں قبول فرما، اللہ ساڈے رمضان دے نیکیاں قبول فرما، اللہ رمضان دا قیام سیام قبول فرما، میرے اللہ میرے پائی مرزا دیاں بیٹیاں نو نیک صالح اولاد عطا فرما، اللہ جڑے جڑے بے اولاد نے نیک اولادہ نصیب فرما، میرے اللہ ساڈا حاجی سجاد ساڈا بھائی ہے اللہ دے والدین نو صحت والی لمبی زندگی عطا فرما، میرے اللہ اس میرے بھائی دے رزق چ برکات نازل فرما، اللہ جتنے میرے دوست احباب دور دراز تو آئے سب دا آنا قبول فرما، میرے اللہ جننے فقیر نے تونگر بنا دے، اللہ جننے بے آسرا نے انہاں دا آسرا بن جا، میرے اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما، اللہ اس ملک دے فوج دی ہر سپاہی دی حفاظت فرما، اللہ ساڈی فوج کتے افغانستان کتے بلوچستان چ لڑ رہی ہے کتے انڈیا نعرے پہ ماردا ہے، اللہ اس ملک دے دشمناں نو نستو نابود فرما، اللہ اس ملک دے دشمن ملک دے اندر نے یا باہر نے اللہ انہاں دا ستیہ ناس کر دے،
اللہ میرے ملک نو ہر قسم دی دہشت گردی کو محفوظ فرما، اللہ میرے ملک دا پاسبان بن جا، اللہ میرے ملک دا محافظ بن جا، اللہ اس ملک دے وچوں اللہ جتنے بھی دہشت گرد نے سب دا ستیہ ناس کر دے، اللہ اس ملک چ امن پیدا فرما، جتنیاں ایجنسیاں ادارے اس ملک دی حفاظت دن رات کر رہے ہیں اللہ انہاں دی حفاظت فرما، میرے اللہ جتنے مسلمان شرک و بدعت دی دلدل چ پھسے نے اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما، میرے اللہ اسی بڑے ہی گناہگار ہاں، ساڈے تو ود کے گناہگار کوئی نہیں، ساڈے لیل و نہار تیری نافرمانی چ گزر رہے، اللہ اے اپنے گناہ کتھے لے کے جائیے، اللہ یہ جننے تیرے بندے بندیاں آئے جنہاں نو جہنم کو آزاد کیتے ہی انہاں چونہ بھی شامل کر لے، اللہ انہاں چ سانو بھی شامل کر لے، اللہ انہاں چ سانو بھی شامل کر لے، میرے اللہ اس 23ویں رات نو اللہ لیلۃ القدر بنا دے، اللہ اس رات دا قیام انہاں راتاں دا اللہ دن دا سیام راتاں دا قیام اللہ اپنی بارگاہ چ قبول کر لے، اللہ ساڈیاں زندگیاں دے اندر رمضان نو دوبارہ پھر لے کے آئی، میرے اللہ رمضان دی ہر نیکی قبول کر لے، اللہ تیری رحمت دا دریا بہت بڑا ہے، اللہ ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، تیرے باجو انہاں دکھیاں دا نہیں کوئی سہارا یا مولا، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پر ود نہیں، ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا، میرے اللہ تو آس کسے دی توڑی نہ، اللہ جنہیں آئے نے بندے بندیاں تو آس کسے دی توڑی نہ، تو در تو خالی موڑی نہ، تینو خالی ہتھ پر تاندے نو اوندی آپ حیا مولا، میرے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے، اللہ ساڈیاں کلی نیک مراداں نو پوریاں کر دے، اللہ ساڈیاں ہر قسم دی خواہشات نو پوریاں فرما، اللہ ساڈی اولاد تے رحم فرما، ساڈے بچیاں نو نیک بنا، اللہ ساڈے بچیاں نو دیندار بنا، میرے اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، اللہ ساڈے ماں باپ تے رحم فرما، میرے اللہ ساڈی کلی نیک مراداں پوریاں فرما، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم، رب اغفر وارحم وانت خیر الراحمین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔